سہی ہو کچھ کار بنیو دا بل انسان اشرف المخلوقات جیڑا اللہ تبارک و تعالی نے خلافت دا منصب دتا انسان کو باپ آدم علیہ السلام کو اپنا خلیفہ تے نائب بنایا ایدی شان عزت تے شرف بخشیا او کیا نیبنا دے بخشے ای دنیا چ آو کھاو پیو سمود مر ونجو یہ کچھ نہیں نا نا اللہ تبارک و تعالی نے جیڑی زندگی دتی ہے ول ای زندگی دے وچ جو کچھ کرے سو ای کیتیاں دا تو حساب کتاب دے کرامن کاتبین بے نیاز رب نے ہر بندے اوپر مقدر کیتے ہیں اپنا حال ہر عمل اور ہر کردار والا جڑا ہے او لکھی رکھتا ہے میرے محترم بزرگوں فکر آخرت کو زندہ کرو اپنی آخرت کے بارے سوچو شریعت باپ کی تابعداری کرو اللہ تبارک و تعالی دے پاک حبیب دے نال محبت